شان صحابہ زندہ باد، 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 شان صحابہ زندہ باد۔ میرا دعویٰ ہے اور دعوے پہ دلیل پیش کرنے لگا ہوں۔ شان صحابہ زندہ باد، شان صحابہ زندہ باد۔ کیا دعویٰ؟ جنت دا حقدارے، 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 جنت دا حقدارے۔ اصحاب نبی تے آل نبی، اصحاب نبی تے آل نبی دا جیڑا بھی حقدارے، جنت دا حقدارے، جنت دا حقدارے۔ شان صحابہ زندہ باد، شان صحابہ زندہ باد، شان صحابہ، بولو بولو جنت دا حقدارے، جنت دا حقدارے۔ اصحاب نبی تے آل نبی، اصحاب نبی تے آل نبی دا جیڑا بھی حقدارے، جنت دا حقدارے، جنت دا حقدارے، جنت دا حقدارے، جنت دا حقدارے۔ اصحاب رتبہ آلائے، راہبر جو کملی والائے، اصحاب رتبہ آلائے، راہبر جو کملی والائے۔ اصحاب میرے ان سب جنتی، اصحاب میرے ان سب جنتی، فرمایا خود سرکار جنت دا حقدارے، جنت دا حقدارے۔ کیڑا کیڑا ذرا ہاتھ اٹھائے لہرا کے، جنت دا حقدارے، جنت دا حقدارے، جنت دا حقدارے، جنت دا حقدارے۔ اصحاب نبی تے آل نبی، اصحاب نبی تے آل نبی دا جیڑا بھی حقدارے، جنت دا حقدارے، جنت دا حقدار۔ رے دن دن سونا غار دے وچ، رے دن دن سونا غار دے مصروف ریا دیدار دے، دن دن سونا غار دے مصروف ریا دیدار دے۔ بڑا دکھ ہوئے گا جڑا بندہ دوسری لائن تے خاموش رہا، جہاد تھلے رہا۔ اور رے دن دن سونا غار دے مصروف ریا دیدار دے، رے دن دن سونا غار دے مصروف ریا دیدار دے۔ قربان جاواں تیری قسمت تو، قربان جاواں تیری قسمت تو، کتا رج رج سائیں دا دیدارے، جنت دا حقدارے، جنت دا حقدارے۔ بولو شان صحابہ زندہ باد، شان صحابہ زندہ باد، شان صحابہ زندہ باد، شان صحابہ زندہ باد۔ اور آخری شعر علامہ صاحب، اسا ایک دی نہیں، چاراں دی نہیں، پنجاں دی نہیں، حضور دے سارے یاراں نو منن والے ہیں۔ الحمدللہ آخری شعر اس حوالے سے پڑھ رہا ہوں، ذرا ہاتھ اٹھا کے تائید کیجیے گا، پتہ چلے کہ میرے اپنے بیٹھے کوئی مہمان نہیں آیا۔ شعر سماعت فرمائیں۔ ہم اصحاب نبی یا آل نبی، اصحاب نبی یا آل نبی، سب سر دے تاجن دین پورے، اصحاب نبی یا آل نبی، سب سر دے تاجن دین پورے۔ اس گنتی شنتی نہیں کرتے، اس گنتی شنتی نہیں کرتے، اس گنتی شنتی نہیں کرتے، سانو سب دے نال پیارے، جنت دا حقدارے، جنت دا حقدارے، جنت دا حقدارے، جنت دا حقدارے۔ اصحاب نبی
بھی حقدار جنت دا حقدار جنت دا حقدار بولو شان صحابہ اور جیسے میں نے کہا جنت دا حقدار ہے اللہ نے جنت نو بنایا ہے لیکن اللہ نے دوزخ نو بھی بنایا ہے اللہ نے جہنم بھی بنائی ہے تو انہوں بھی اللہ نے پڑھنا ہے تو ذرا اتھے گل میں جہنم دی بھی کر دیا کہ دوزخ دا حقدار دوسری لائن پہ ذرا ہاتھ اٹھا کے تائید کیجیے گا وہ کون ہے یہ میرا دعویٰ ہے اور دلیل میں دے رہا ہوں ہاتھ اٹھا کے تائید کیجیے گا دوزخ دا حقدار دوزخ دا حقدار دوزخ دا حقدار دوزخ دا حقدار پاک صدیق تے عمر فاروق دا پاک صدیق تے عمر فاروق دا جائے کی تائن کھارے دوزخ دا حقدار دوزخ دا حقدار آخر میں ہاتھ اٹھائیں کوئی کھڑا کوئی بیٹھا ہے اپنی حاضری پیش کریں شان صحابہ بولو بولو شان صحابہ سلامت رہیں شان صحابہ تاجدار ختم نبوت